تیرا پیو دیوبندی ہے، تیرا باپ شیعہ ہے، تیرا پیو یہودی بھی کیوں نہ ہوئے، تیرا باپ عیسائی بھی کیوں نہ ہوئے، اور ظالمہ جس نبی دا کلمہ پڑھے آئی سن نبی پاک نے کی فرمایا ہے، حسن سلوک دی گل آئی ہے، اللہ دا دین آندا گوانڈیاں دا بھی دل نہیں دکھانا، گوانڈیاں دی بھی بھیڑ دا جواب بھیڑنا نہیں دینا، تے جے گوانڈی نہ حسن سلوک کرنا ہے پھر بیوی نال بھی کرنا ہے، پھر ماں نال بھی کرنا ہے، ماں جمیاں نال بھی کرنا ہے، باپ نال بھی کرنا ہے۔ نبی پاک نو صحابی آندا ہے، اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے، او دے باپ نے نبی پاک دی توہین کیتی، تے پتہ کی آندا او دا باپ آندا لو جی جدوں دے نبی پاک مدینے آئے نے ساڈا بیڑا غرق ہی کر چھڈیا ہے، ساڈے حالات ہی تباہ و برباد کر دتے نے، سانو غبار آلودہ کر دیتا ہے، اے دا پت مسلمان ہے تے باپ جیڑا ہے کافر ہے، اے دا باپ اے دا بیٹا ہاتھ وچ تلوار پھڑی ہے تے دوڑدا نبی پاک تو آ گیا ہے، واہ نبی دے او یارو میں تواڈے ایمان تو اپنی جوانیاں قربان کر دیا، تہاڈی جُتی تو میں اپنی جوانیاں وار دیا، ہاتھ وچ تلوار پھڑی ہے تے کہن لگا نبی پاک جی میرے باپ نے تواڈے بارے زبان دراز کیتی ہے، انج صرف اپنی اکھ دا اشارہ کر دیو میں اپنے باپ دی گردن اتار کے تواڈے قدماں دے اندر سٹ دینا، ایہو جا لکھاں باپ میں تواڈی جُتی تو وار دیا، اللہ دے نبی صرف تواڈے ہاتھ دا انگل دا اشارہ چاہیدا، اکھ دا اشارہ چاہیدا۔ نبی پاک فرمان لگے نا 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 لا ولیکن بر اباک و احسن صحبتا، کوئی گل نہیں انہیں جے میرے نال زیادتی کیتی ہے، تیرا باپ ہے، اپنے باپ نو اچھا کھلایا بھی کر، اچھا پلایا بھی کر، اچھا بٹھایا بھی کر تے اپنے باپ نو اچھا بلایا بھی کر۔ فرمایا اپنے باپ نال تو اچھا سلوک کرنا ہے۔ یار ویکھ لو نبی پاک دی توہین کر رہا تے نبی پاک یا تیرا باپ نعوذ باللہ ہندو تے نہیں انہوں گالاں کڈنا ہے، انہوں تو کر کے بلاونا ہے، گرے بان پہننا ہے۔ اللہ دی قسم ہے میں کئی بزرگ روندے ویکھے انہاں کہا جی میرا پت نہیں حیا کردا، چار بندیاں وچ بیزت کر دیندا ہے، چار بندیاں وچ بیٹھا ایسی زبان چلاندا ہے کہ کئی ہفتے میں چھپ چھپ کے روندا رہنا ہے بھی بد زبانی دی وجہ تو۔ میں دعا کرنا محبت نامن کہنا اللہ ماں باپ دی سچی محبت نصیب فرما۔ میں تے اکثر کہا کرنا نا لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پر تامنا نہیں، آواز مارنی نہیں کسے نے باپ وانگوں، پت کہہ کے کسے گل لامنا نہیں، پوچھو دے کول جے دے کول باپ نہیں، پوچھو دے کول جے دے گھر دے اندر بزرگ نہیں، پوچھو دے کول جڑا باپ دے پیار تو محروم ہے۔ اللہ دی عزت دی قسم ڈی سی لگ جا، ایس ٹی لگ جا، شیخ الحدیث لگ جا، خطیب پاکستان بن جا، لوگ تینوں فضیلت شیخ کہن گے، استاذ العلماء کہن گے، عالم با عمل کہن گے، بڑے بڑے لقب کہن گے۔ اللہ دی قسم نہ لقباں دے اندر لذت نہیں جیڑی باپ دے تو اندر لذت ہے۔ جدوں دبکا مار کے باپ بلاندا ہے تے جیڑا نشہ دے ایویں نہیں کسے نے کہا پیو دیاں گالاں تے گھیو دیاں نالاں کیوں بوتھا بنا لینا ہے، کیوں بدتمیزیاں کرنا ہے، کئی دن تو گھر دے اندر ماپیاں نہ موڑ سیدھا نہیں کردا، ماپے مر گئے تے ڈی سی لگ جا، کی کرنا ہے تیرے عہدیاں نو۔ لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پر تامنا نہیں، آواز مارنی نہیں کسے نے باپ وانگوں، پت کہہ کے کسے گل لامنا نہیں، دل روندا رہندا تارا سکھ جان والے نے مڑ کے آمنا نہیں۔ میں دعا کرنا آمین کہہ دیو میرے اللہ، میرے مجمع دے اندر جد کول باپ نہیں اللہ او دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا دے، جدے کول ماں نہیں اللہ او دی ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا دے۔ آقا فرماندے نے جے اندر ایمان ہے تے پھر گوانڈی نال پڑوسی نال بھی حسن سلوک کرنا ہے، پھر اے نال بھی زیادتی نہیں کرنی۔ حضرت عبداللہ بن عمر نے ایک باری بکرا ذبح کیتا تے بار بار کسائی نو کہن لگے میرا گوانڈی یہودی تے سب تو پہلے اینو دئی، سب تو پہلے اینو دئی، سب تو پہلے اینو دئی۔ ایک واری کیا، دو واری کیا، تین واری کیا، کسائی غصے چ آ گیا، کسائیاں دا غصہ کوئی تھوڑا ہوندا، کہن لگا
گا حضرت جی سن لیا بار بار کہی جاندے ہو دے داں گا مینوں کہن لگے سب تو پہلے بوٹیاں میرے گوانڈی نو دئی بھاویں یہودی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تے گوانڈی ہمسائے دا اینا حق بیان کیتا ہے سانو تے ڈر لگ گیا سی کہ نبی پاک اینو وراثت دا حقدار ہی نہ بنا دین وراثت دا حقدار ہی نہ بنا دے اچھا کھانا گھر چ بنے تے گھل دیا کرو کوئی اچھی ڈش گھر چ بنے اے نہ ویکھیا کرو اے کی کردے نے بس رب دے آکھے لگ جاؤ رسول دے آکھے لگ جاؤ نتیجہ کی نکلے گا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا تین گلاں چوتھی گل تے غور کرنا میرے نبی پاک نے کوزے اندر دریا بند کر چھڈیا ہے آقا نے فرمایا اگر عبادت گزار بننا چاہندے ہو تے حرام دے کام چھڑ دیو نبی پاک نے فرمایا اگر سب نالوں بڑے مالدار بننا چاہندے جے اللہ نے جس حال اندر رکھے اپنے اللہ پاک دی بن